اغر علیہ للنبوۃ خاتم اغر علیہ للنبوۃ خاتم من نور یلوح ویشہد وَذَمَّ الْإِلَٰهُ اسم النبی اِلَىٰ اسمہ اذا قال فی الخمس المؤذن اشہد. فرماندے نے میرے محمد صلی اللہ علیہ وسلم دے دو شانیاں دے درمیان مور نبوت چمک رہی ہے جیڑی نبوت و رسالت دا اعلان کر رہی ہے. اللہ رب العالمین نے اپنے نام دے نال محمد رسول اللہ دے نام نو جوڑ لیا ہے. جس ویلے مؤذن اذان دے اندر اذان دے کلمات کہندا ہے پہلے اللہ دی توحید بیان کرتا ہے، اللہ دی توحید دی شہادت دیتا ہے، نال میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی رسالت دی شہادت پیش کرتا ہے. اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نام نمی اسم گرامی او دے کمالات. دوسرے کمالات نے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نبوت دے کمالات. او کیا نے نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے فضلت علی الانبیاء بست. کی گل کوئی کہانی ہے تو من دس. فضلت علی الانبیاء بست. میرے آقا فرماندے نے اللہ رب العالمین نے تمام نبیوں دے اوپر مینوں 6 چیزاں دے نال فضیلت عطا فرمائی ہے. وہ 6 فضیلتاں کی نے؟ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے فضلت علی الانبیاء بست. مینوں اللہ رب العالمین نے 6 چیزاں دے نال فضیلت دیتی ہے. مینوں اللہ پاک نے جامع کلمات عطا فرمائے نے. اوتی تو جوامع الکلام. اللہ نے مینوں جامع کلمات عطا فرمائے نے. جامع کلمات کی بات مختصر، معنی تے مفہوم بہت زیادہ وسیع. اور جامع کلمات تو مراد اللہ پاک دا قرآن تے میرے مصطفیٰ دا فرمان ہے. فرمایا اوتی تو جوامع الکلام. مینوں اللہ نے جامع کلمات عطا کیتے نے. دوسرا نمبر فرمایا نصرت بالرعب. مینوں اللہ پاک نے روب دے نال مدد دیتی ہے. کیا مطلب؟ میرا نام دشمن 1 مہینہ دور بیٹھا ہے، میرا نام سندا ہے، میرے نام دا روب بھی اتنا ہے. 1 مہینہ دور بیٹھا میرا نام سن کے او دا جسم پسینے دے نال شرابور ہو جاندا ہے. اے اللہ پاک نے مینوں مدد دیتی ہے. فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تیسرا نمبر وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ. اللہ نے میرے واسطے مال غنیمت حلال کر دیتا ہے، پہلے نبیوں دے واسطے نہیں سی. فرمایا اللہ رب العالمین نے وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَهُورًا. اللہ رب العالمین نے میرے واسطے ساری دی ساری کائنات دی زمین جو پاک ہے مسجد بنا دیتی ہے. اللہ رب العالمین نے میرے واسطے اے مسجد
وضو دا سبب ہے، میرے واسطے زمین وضو دا سبب بنا دیتی ہے۔ سابقہ امم، قوم یہود، قوم نصارا، انہاں دی نماز دا ٹائم ہو جائے وہ دوڑ کے اپنے گرجے وچ آ کے نماز پڑھن، اپنے کلیسے وچ نماز پڑھن، اپنی عبادت گاہ وچ آ کے نماز پڑھن۔ میں قربان جاواں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان دے، میرے نبی دا امتی اینو دی نماز دا جس مقام تے بھی ٹائم ہو جائے اپنے کھوہ تے ہے، باہر دور دراز علاقے وچ اے مسجد وچ نہیں آ سکدا، اے دے کول مسجد دے اندر پہنچن واسطے ذرائع کوئی نہیں، نماز دا ٹائم ہو گیا، مسجد دے اندر آن دی ضرورت نہیں، جس مقام تے نماز دا ٹائم ہوئے وضو کر کے نماز پڑھ لے۔ اے میرے آقا علیہ الصلوۃ والسلام اللہ نے فضیلتاں عطا فرمائیاں نے، فرمایا عبادت دا ٹائم ہے تے پانی نہ یا